نہ لے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے نعرہ تکبیر شان علی المرتضی شان عمر بن خطاب شان عثمان غنی شان ابوبکر صدیق شان اہل بیت حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب نہ لے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے ان مومناں دا میں پیر آکھا سچے آکھت مدنی دا پیر آکھا جیڑا کافرانو تڑپاندے تے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا دل میرا اچھا میں نے دسو حضرت علی پاک نے تلوار پکڑ کے دشمنہ دے گاٹے لائے یا ہرے جبے پاک کے چوڑیاں بنگا دے رگین ڈنڈے پڑے سن ہتھاں اندر معاذ اللہ دشمنہ دے گاٹے لائے بدر اندر احد اندر خندق اندر خیبر اندر دشمنہ دے گاٹے لائے کتھے میں نے یاد آگے حافظ عبداللہ شیخو پوری انہاں شان علی بیان کی تھی لوگ اندر بابی مانتے ہیں جو شان علی بیان کی تھی خدا دی قسم 45 بندے شان علی سن کے فوراً ہی مسئلہ کا کو صداقت کہندے قبول ہے ساڑھے کو سنو گے تے پھر ہی کوئی توڑے پلے پائے گا دور دور بے کے ہمیں ناراضگی کول آؤ تو انہوں پتہ لگے کیا فساد دا انداز سن ذرا تیان نال اللہ باغ دیاں رامدانے اب بابیاں نو پتہ ہے بابی جڑے سن جٹ سن نا تے تقریر کردے انج بھی کر لیندے سن آندھے میں چھولے دے کے نہیں پڑھیا چوتھی پیڑی مولوی نے دیئے حافظ محمد عبداللہ شیخو پوری مناظر اسلام رحمہ اللہ تعالی سن ذرا تیان نال اللہ باغ دیاں رامدانے اے ساڈا سینہ چیر لے علی پاک دی محبت دا دریا وگرائی اے ساڈا سینہ چیر لے اہل بیت دی محبت دا دریا وگرائی میں عرض کرا حضرت علی پاک نے پنگا نہیں کٹیاں چوڑیاں نہیں پائیاں پنگا نہیں پائیاں رنگین ڈنڈے نہیں خدا دی قسم تے رنگین ڈنڈے بڑے چوہاں پئیاں بو ہوندی لمیاں لمیاں لٹا رکھیاں مدتا ہو گیاں کدے ناپتے نہیں اتوں ویک کے قرآن پاک پڑھنا نہیں ہوندا نماز کدے پڑھی نہیں علی والے ہو سکدے اب بولو اب بے نماز علی والے ہو سکدے کدوں علی نے پنگا کٹیاں تے کدوں چڑھائیاں نے پنگا جھوٹی تومت علی تلاوڑ پیڑی کو ملنگا میں عرض کرنا چاہنا چل پوچھ جا اس تلوار کولو ہے درد کی دیوار کولو ایتھے نہ مسجدیں ہونے نہ نماز نہ جمعہ جی آتے بڑی دور دی گل ہے بس کڑکلی کڑکالی دشمن منجے پالی اندر ہم تیرے ہیں نمازی جنم کے لیے بتیرے ہیں استغفر اللہ ماذ اور جنہ زندگی کدے نیتی نہیں اتوں میں کہ قرآن نہیں ہوندہ علی والے ہو سکدے بات چک کے جواب دے علی والے ہو سکدے میں عرض کرا علی کون علی والے کون چل پوچھ جا اس تلوار کولو ہے درد کی دیوار کولو مرحب کافر مر جاندے تے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے